اور موٹی موٹی برف ہے، اللہ تعالیٰ معاف کرے، اللہ رحم کرے۔ رکشہ کتھے کھلار کے آئے جے؟ گلی چ کھلار کے آئے یا پٹرول پمپ تے کھلار کے آئے جے؟ میں ماشاءاللہ دلیا کھائیں، مٹھا دلیا۔ اور جی پکدا۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک، امید کرتی ہوں کہ آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ ہنیری کافی تیز، اور ادھر اقرا بھی آ گئی ہے، نماز پڑھ کے ہٹے سی۔ اور ٹھنڈی ٹھنڈی ہوا اور بارش شروع ہو گئی ہے۔ یہ دیکھیں، ہلکی ہلکی بارش اور بدل کافی زیادہ ہوئے نیں۔ اللہ خیر کرے، اللہ تعالیٰ اپنی رحمت کرے سب تے۔ ہاں جی، ہاں جی، ادھر بھی کافی بدل ہے، کالے کالے بدل نیں۔ یہ دیکھیں، بہت تیز ہنیری آ رہی ہے۔ اللہ تعالیٰ خیر دی پاوے بارش۔ ہاں، چلو چلیے نیچے، بارش تیز ہو رہی ہے۔ چلو آ جاؤ۔ ہاں جی، میں فیر آ کے نا نیچے میں آٹا گنھن لگی۔ میں کہیا بنا دیں صبح دا ناشتہ، اور لیٹ ہو گئی گل۔ میں آٹا گنھن لگی اور قہوہ رکھیا ہویا ادھر سائیڈ۔ میں کہیا چاہ پک جائے گی اور نال ہی آٹا گنھ لاں گی، فیر بنا لاں گے، روٹی بنا لاں گے نال ہی۔ اولے پانے شروع ہوئے آ، اقرا نے وی پھڑے ہتھ چ۔ ایہہ دیکھو، بہت موٹے موٹے نیں۔ اللہ خیر کرے، اللہ اپنی رحمت دی بارش پاوے۔ یہ تو بڑا۔ جی، اولے پینے شروع ہو گئے، برف باری کافی تیز ہون لگ گئی، موٹے موٹے۔ بس اللہ تعالیٰ معاف کرے، اللہ تعالیٰ اپنی رحمت کرے۔ اللہ کول معافی منگدے۔ اور بدل بہت زیادہ ہے، بجلی کڑکدی پئی اور بدل وی گرجدے پئے۔ صبح صبح the time ہے، بارش نہیں ہے، صرف برف ہے جیویں پے رہی ہے، بس بارش نہیں ہے۔ باہر دا منظر دیکھ کے آنے۔ بارش پین لگ گئی۔ فیر بارش شروع ہو گئی ہے اور یہ دیکھیں پیارے بہن بھائیو، موٹی موٹی برف اور منیب نے پھڑے ہیں، بہت ٹھنڈے ہیں اور سردی ہو گئی ہے برف پین دی وجہ نال۔ اللہ تعالیٰ معاف کرے، اللہ تعالیٰ رحمت کرے۔ روٹی۔ ہاں جی، میں کہیا روٹی بنا لواں۔ اور بارش ہو رہی ہے، بے موسمی، بے موسم، یعنی برسات، کدی بارش، کدی دھپ، بس موسم ایویں دا ہی ہے۔ اور منیب کہندا، "مما روٹی پکا دے، بھکھ لگ گئی ہے جی۔" اور گیس وی چل جانا، میں کہیا چلو جلدی ناشتہ تیار کر لواں۔ بسم اللہ۔ ایہہ ہے جی بکریاں دا کھانا، توری، چھلکا وغیرہ، ایہہ ونڈا کہندے، کی کہندے۔ اور میں کہیا بکرے نوں پا دئیے، جے بارش آئی سی تے بکرے نوں بنھ دتا میں ایتھے برانڈے وچ، کیونکہ جانور نا ڈردے نیں بارش توں، نالے بچہ ہی چھوٹا جیہا، ایویں کتے سردی نہ لگ جاوے، اس واسطے۔ اور میں کہیا پہلے ایہناں نوں کھانا کھوائیے، اس توں بعد اسی ناشتہ کراں گے جی۔ اور میں ہن پاواں گی جی کبوتراں نوں دانا۔ ایہہ میں کر رہی ہاں جی چھوٹے چھوٹے بھورے روٹی دے، ایہہ کبوتراں نوں پانے آں۔ اوہ وی بیٹھے دیکھدے پئے کہ ساڈا کھانا کدوں آ رہیا ہے۔ ایہہ دیکھو۔ اور جی ایہناں نوں ہن پانے آں جی دانا۔ ایہہ دیکھو۔ آ لو جی، آ جاؤ جی کبوترو، کھا لو۔ لو جی، ناشتہ کر لیا سی اور میں برتن وی دھو کے لے آئی ہاں اور جھاڑو وی لا لیا، صفائی وی کرنی سی۔ اور میں کہیا برتن سیٹ کردے آں جی، کپ رکھ دینے آں جی اپر۔ اور جی موسم ہو گیا جی صاف، کدی بارش آ جاندی ہے، کدی موسم دھپ نکل آندی ہے، اور کدی گرمی، کدی سردی، موسم ہی ایویں دا ہے جی۔ تے جی اللہ تعالیٰ رحمت کرے اپنی۔ اور ہن دھپ نکلی ہوئی ہے اور اج کپڑے وی دھونے آں جی، کپڑے جمع آئے دھون والے، کپڑے دھونے آں۔ اور شکر ہے کہ لائٹ آ گئی ہے، جدوں بارش آئی سی لائٹ ہو گئی سی بند، پتہ وی کوئی نہیں ہے۔ اور ہن اگے فارغ، پہلے دھونے جی کپڑے، فیر کوئی ہور کم کر۔ اور دیکھیں جی، ساڈا بکرا بنھیا ہویا جی دھپے، اور دھپ سوہنی لگن ڈئی ہے، کیونکہ ٹھنڈی ٹھنڈی دھپ ہے اور جھڑ ہوندا ہے کدی، سکون ہو رہیا ہے۔ یہ دیکھیں جی، بکرا تے کدی ادھر گھمدا پیا ہے، کدی ادھر گھم رہیا ہے جی۔ ہاں جی، میں بنان لگی جی دلیا، دوپہر دا وی ٹائم اور روٹی نوں دل نہیں سی کرنا، کچھ طبیعت وی خراب سی۔ اور میں کہیا چلو جی نرم غذا بنا لینے، دلیا تھوڑا جیہا بنا لینے آں، اج دوپہر نوں ایہو ہی کھا لاں گے۔ اور منگوایا، فیر میں کہیا چل رکھدی آں اپر، گیس آیا ہے، کیونکہ صرف 2 گھنٹے ہوندے آ گیس the time, اور اونی دیر تک چلو پک ہی جائے گا۔ اور جلدی جلدی چ بنا۔ جی میں بھنن لگی جی دلیا، تھوڑا جیہا گھیو پا لاں گے۔ اور اچھی طرح صاف کر لیا سی میں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اور جی تھوڑا گھیو پانے آں، گھیو وی ختم ہو گیا جی، دلیے جوگا تاں نکل ہی آئے گا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ تھوڑا جیہا بھن لاں گے، ذرا کو لال لال ہو جائے گا اور فیر ایہہ مزیدار بندا اے جی۔ ماشاءاللہ دلیا بھج گیا اے۔ اور ہن میں پان لگی جی پانی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اور جی پکدا رہے گا، تھوڑی دیر بعد پاواں گے جی چینی۔ اور موسم بھی بہت زیادہ خراب ہے۔ ہاں جی، موسم خراب اے اور میں کپڑے دھو لئے جی اج، کیونکہ کافی کپڑے دھون والے ہوئے سی اور فیر میں کہیا موسم دیکھ لئیے تے فیر دھپنے نہیں ہیگے۔ اوہ تے ہوا چلن ڈئی اے، آپے سکدے رہن۔ بارش آ گئی تو پھر کپڑے نیچے اتارو گے؟ اللہ کرے نہ ہی آوے، اگر آ گئی تے فیر تے کپڑے اتار کے نیچے لے جاواں گے۔ اللہ کرے نہ آوے، کپڑے سک جان بس۔ تھلے کیہڑی اینی جگہ آ جیہڑی پانے آ۔ ہاں جی۔ جی ماشاءاللہ دلیا ساڈا ہو گیا جی تیار۔ اگر جس بہن بھائی نے کھانا ہے، ہمارے ساتھ آ کے دلیا کھائیں، مٹھا دلیا دودھ والا، مزیدار۔ جی بارش آنا فیر شروع ہو گئی اے۔ صبح وی کافی برف باری اور بارش ہوئی سی اور دوبارہ ہن شام the time اے جی، تقریباً 4 the time اے اور بارش اور دوبارہ برف پین ڈئی۔ اللہ تعالیٰ معاف کرے، رحمت کرے اپنی۔ ایہہ دیکھو، وہیکلاں دے حالات دیکھو۔ اللہ معاف کرے، اللہ خیر کرے، اللہ اپنی رحمت۔ کافی تیز اولے پین لگ گئے نیں، بہت زیادہ، اور موٹی موٹی برف اے۔ اللہ تعالیٰ معاف کرے، اللہ رحم کرے سب تے۔ اللہ تعالیٰ سب نوں اپنے ایمان چ رکھے۔ اللہ دی مرضی اے، اللہ نوں پتہ اے، جو چاہوے مالک ہی کر سکدا اے۔ لیکن بہت نقصان اے، بہت زیادہ نقصان اے۔ صبح وی اور شام دے ٹائم فیر شروع ہو گئی اے، ہو رہی اے۔ اور ندیم وی آ گئے نیں گھر، تے برف باری اور بارش بہت زیادہ اے اس واسطے۔ چنگا کیتا گھر آ گئے نیں۔ گلیاں چ کہندے پانی، روڈاں تے بہت پانی کھڑا ہو گیا بارش دی وجہ نال۔ رکشہ کتھے کھلار کے آئے جے؟ گلی چ کھلار کے آئے یا پٹرول پمپ تے کھلار کے آئے جے؟ جتھے رکشے دی جگہ بنی اوتھے چھڈ کے آیا، پٹرول پمپ تے جمع ہوندا، اوتھے جمع کراتا۔ ہاں، چنگا کیتا۔ اوتھے وی کافی بارش باہر۔ بس برے حال نیں، چکڑ چکڑ پانی۔ اچھا، اپنے ویہڑے چ پانی شروع ہو گیا جمع ہونا نا۔ باہر دا پیپ خراب ہو گیا، بند ہو گیا پانی والا، ہن پانی نہیں جا رہیا۔ چلو، اوہنوں کہواں گے مکان مالک نوں، صحیح کرا کے دے گا۔ آ کے کچھ ہلکی ہو گئی اے بارش، بہت تیز سی، بہت زیادہ بارش اور بہت زیادہ برف باری ہوئی سی، کوئی حال ہی نہیں سی۔ ادھر تے کوئی برف باری نہیں ہوئی۔ تے اینی اینی موٹی برف پئی اے ادھر۔ ایہہ وی شکر اے کہ برف باری نہیں ہوئی اس ٹائم۔ جیویں میں آ رہیا، اگر برف پیندی شیشے تے، شیشہ ٹٹ جاندا، سکرین ٹٹ جاندی رکشے دی۔ اللہ تعالیٰ رحمت کرن والا اے۔ نقصان ہو جاندا۔ اللہ تعالیٰ نقصان توں بچاوے۔ تے باقی اللہ خیر کرے، اسیں کسے دا نقصان کر کے راضی نہیں آ تے اللہ پاک ساڈا کاہدا نقصان ہون دے گا۔ اسیں سب واسطے وی دعا ہی کردے کہ اللہ تعالیٰ سب تے اپنی رحمت کرے، خیر کرے اللہ تعالیٰ۔ باقی بن موسم برسات آ۔ صبح اینی بارش، برف باری، اس توں بعد دھپ نکلی اے، موسم صحیح ہو گیا۔ ہن شام the time فیر شروع ہو گئی اے۔ تے آہ کنہاں دی کڑی اے؟ کڑی نہیں، منیب اے۔ منیب اے۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال ہے؟ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ اندر آ جا، بارش اگے نہاتے تے بخار ہو گیا سی۔ آنٹی دا بکرا کیسا ہے؟ ہاں منیب؟ صحیح ہے۔ دل لگا تیرا بکرے نال کہ بکرے دا دل لگا تیرے نال؟ بکرے دا دل تیرے نال لگا، تیرا دل بکرے نال نہیں لگا۔ اوہنوں باہر لے کے جاندے، اوہ جاندا ہی نہیں باہر۔ نویں جگہ ہے نا، ہاں جی۔ اوتھے جانوراں دے وچ خوش۔ ہاں، ایتھے ہن کلا آ جاوے نا باہر، فیر میں وچارا دھو دھا کے اندر لے آیا۔ ایہدے کم چیک کرو۔ ہاں۔ ہن ہلکی ہو گئی ہے نا بارش، اللہ دا شکر ہے ہلکی ہو گئی ہے۔ اللہ اپنی رحمت کرے۔ آمین۔ کھاؤ جی برخوجہ۔ خربوزہ۔ خربوزہ کہ برخوجہ؟ خربوزہ۔ اور جی ندیم آندے وقت لے آئے جی خربوزہ، ویسے چنگا ہی کیتا۔ ایہدا دل کرن ڈیا سی خربوزہ کھان نوں، کافی عرصہ ہو گیا خربوزہ نہیں سی کھادا۔ بڑا دل کردا تیرا خربوزہ کھان نوں۔ ایہہ دل چنگا نہیں ہوندا جیہڑا ہر چیز نوں کھان نوں دل کرے، ایہہ دل چنگا نہیں ہوندا۔ نہیں، خربوزے نوں کرن ڈیا سی ویسے، تسیں لے آئے۔ دل دیاں گلاں کہندے ہوندے دل ای جانے۔ دل دے وچوں حسرتاں، خواہشاں نکلدیاں نا۔ ہاں جی۔ نہیں نکلنیاں چاہیدیاں۔ کیوں؟ ایہدی کی وجہ؟ ایہہ دساں گا تینوں بعد چوں کی وجہ۔ خربوزہ کھا کے؟ نہیں، میں تے نہیں کھاندا خربوزہ۔ چلو، اسیں تے کھاواں گے، بچے تے کھان گے۔ اور منیب نوں تاں لگدا سردی لگن لگ گئی، انج تولیہ لپیٹ کے بیٹھا ہویا اے۔ کافی سردی ہو گئی اے۔ کافی سردی ہوئی واقعی۔ آ جاؤ بھین بھائیو، جس جس نے خربوزہ کھانا اے، ساڈے نال آ کے کھا سکدے نیں۔ تو جی اسیں کردے آں اپنی ویڈیو دا اینڈ، فیر ملاں گے بھین بھائی اچھا جیہا ولاگ لے کے۔ تے تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے۔ ویڈیو ساڈی فل واچ کیجیے۔ جو جو وی بھین بھائی سانوں پاکستان، انڈیا، بیرونِ ملک توں دیکھدے پئے نیں، سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔ خربوزہ کھا رہے جی۔ بڑا ڈپلوما کیتا اے۔